أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا قرأت بك يا رسول عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين سبحان اللہ ما شاء اللہ آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا سے بلند محبت نال سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار امام الانبیاء علیہ تحیت و ثنا دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد عزیز دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. عزیزان گرامی ماہ جمادی ثانی دا دوسرا جماعت المبارک ہے جس کے اندر یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ تاجدار صحابہ امیر المومنین خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ
آپ دا ذکر خیر کر رہے ہیں تو عزیزان گرامی تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیہ کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے اور مینوں سنا کے تانوں سن کے اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو، آمنوا اتقوا اللہ، اللہ کو ڈرو، وکونوا مع الصادقین، تے صادقین دے ساتھی بن جاؤ، صادقین دی سنگت اختیار کرو، صادقین دے نال مل جاؤ، اور صادقین جمع دا سگائے جی دے اندر کم از کم 3 ہون صادق تے پھر صادقین بندہ ہوئے، اور اگر مشہور صادقین ملائیے اس آیا کریمہ تو مراد حضرت سیدنا صدیق اکبر 1 اور صدیق باپ دی صدیقہ بیٹی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ 2 اور حضرت امام جعفر صادق 3، یعنی صحابہ دے امام حضرت ابو بکر صدیق اور ازواج مطہرات اندرو حضرت اما عائشہ صدیقہ 2 اور اہل بیت اندرو حضرت امام جعفر 3۔ اللہ نے فرمایا اس طرح سمجھ لو، اللہ فرمایا کہ اصحاب رسول نو بھی منو، ازواج رسول نو بھی منو تے آل رسول نو بھی منو۔ فرمایا صحابہ دی بھی سنگت اختیار کرو، ازواج رسول دی بھی سنگت اختیار کرو تے اہل بیت دی سنگت بھی اختیار کرو۔ تو عزیزان گرامی اینا دے اندر آج ذکر ہے امام صحابہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا۔ تو خالق کائنات نے میرے آقا امام الانبیاء دے پیارے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو صدیق فرمایا ہے۔ میرے وال توجہ فرماؤ، صدیق لقب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا، اے لقب کنے دیتا وے؟ خالق کائنات نے لقب عطا فرمایا۔ اللہ دا قرآن پڑھنے خالق کائنات نے فرمایا جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، فرمایا جڑا سچ لے کے آیا وے تے سچ دی تصدیق کرنے والا وے، یعنی توحید لے کے آئے میرے آقا امام الانبیاء، حق لے کے آئے، سچ لے کے آئے تے او دی صدیق اکبر نے کی تھی۔ صدیق اکبر نو اے صدیق دا لقب اللہ نے عطا فرمایا۔ کنے لقب عطا فرمایا؟ اللہ نے۔ میں کسے نو صدیق آکھاں ہو سکتا ہے کوئی نہ ہوئے، تسی کسے نو آکھو ہو سکتا ہو نہ ہوئے، ایک شہر والے محلے والے پورے پاکستان والے بھی جنہوں آکھن ہو سکتا ہے نہ ہوئے، لیکن جنہوں اللہ صدیق آکھے او دے صدق ہون میں شک ہے، ہو سکتا نہیں۔ جنہوں رب صدیق آکھے او دے سچے ہون میں شک ہو سکتا نہیں۔ معراج تے جدوں میرے آقا امام الانبیاء گئے نا تو میرے آقا امام الانبیاء نے عرض کیتا یا اللہ میں جا کے اعلان کراں گا، میں راتوں رات لامکان دی سیر کر کے سارا کچھ ویکھ کے واپس آ جاں تے کسے نہیں مننا۔
فرمایا کسے نہیں مننا تے نہ مننے، ابو بکر صدیق مننے گا، ابو بکر صدیق مننے گا۔ فرمایا کوئی نہیں ماندا تے نہ مننے، کسے دے مننے نال واسطہ ہی نہیں۔ فرمایا پیارے محبوب تواڈے اعلان کرن دی دیر ہے، تواڈے کولوں نہ بھی سنے گا تواڈا یار پھر بھی منے گا، پھر بھی منے گا۔ اور پھر اے حق لے کے میرے آقا امام الانبیاء تے سب تو پہلے اینو قبول کنے کیتا؟ حضرت ابو بکر صدیق نے۔ پچھلے جمعے میں عرض کر چکیا، سب تو پہلے میرے آقا دی دعوت تے لبیک کہنے والا صدیق اکبر ہے۔ لبیک کہنے والا، سارے بولو نا ذرا، لبیک کہنے والا صدیق اکبر ہے۔ واہ صدیق اکبر تیری عظمت و قربان جاوا۔ اے لقب جڑا وے کنے عطا فرمایا ہے؟ اللہ نے۔ اور مسلمان بھائیو ایک حدیث پاک بھی عرض کر دینا، اللہ نے بھی یہ لقب عطا فرمایا تو میرے نبی نے بھی یہ لقب عطا فرمایا۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سفر پہ کر دینے، جناب ابو بکر صدیق نال نے، اور جناب عمر فاروق اور جناب عثمان غنی نال نے۔ مشکا شریف یہ حدیث پاک ہے۔ میرے آقا امام الانبیاء اور تین صحابہ حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق تے حضرت عثمان غنی نال نے سفر کردیا احد پہاڑ آ گیا۔ احد، سارے بولو نا احد۔ اونا حاجیاں نو سلام کرا جنہ احد پہاڑ ویکھیا آیا، جتھے سرکار دے قدم لگے۔ احد پہاڑی آئیے، پہاڑ تے میرے آقا امام الانبیاء نے قدم رکھیا، احد ہلن لگ گیا، احد حرکت میں آ گیا۔ بلکہ میرا عشق یہ آتا ہے، محبت آتی ہے کہ حرکت میں نہیں، نبی نے احد دے قدم رکھیا، احد وجد میں آ گیا، احد وجد میں آ گیا۔ بولو احد وجد میں آ گیا۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا احد رک جا، خبردار، تیرے تے ایک نبی تے ایک صدیق تے دو شہید موجود ہیں۔ ایک نبی، ایک صدیق تے دو شہید موجود نے۔ نبی یعنی امام الانبیاء، صدیق یعنی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اور شہید جناب عمر فاروق اور جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، دوانوں میرے آقا نے شہید فرمایا۔ احد تے قدم رکھیا، احد وجد وچ آ گیا۔ کیوں نہ وجد وچ آندا، کیوں نہ وجد وچ آندا احد، جدے تان دے اتے نبیہ دے امام دا قدم آ گیا۔ او قدم آیا احد دے اتے جنہ تلیاں نو جبریل پیا چمدا وے، او قدم احد دے آئے جنہ قدماں نو رب دا عرش وچ چومن واسطے ترسدا ہے۔ اعلیٰ حضرت امام اہل سنت الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ، آپ نے انہاں قدمہ دی ترجمانی کر دی۔ آپ نے فرمایا جن کے تلووں کا دھون ہے آب حیات، فرمایا جتھے میرے آقا امام الانبیاء دے قدم لگ جان اوتھے زندگی آ جاندی مسلمانہ۔ فرمایا جن کے تلووں کا دھون ہے آب حیات، بولو جن کے تلووں کا دھون، گونج پا دیو مسلمانوں ذرا فضا گونجے، جن کے تلووں کا دھون ہے آب حیات، جن کے تلووں کا دھون ہے آب حیات، جن کے تلووں کا دھون ہے آب حیات، جن کے تلووں
ہے وہ جان مسیحا ہے وہ جان مسیحا ہمارا نبی ہے وہ جان مسیحا نبی ہے وہ جان مسیحا ہے وہ جان مسیحا ہمارا نبی ہے وہ جان مسیحا ہمارا نبی سب سے اولا ہو آلہ سارے ہاتھ چوک کے بولو یا علی عظمت صحابہ عظمت صحابہ عظمت صحابہ سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ نبی باواز بلند مل کے بولے گا سب سے اولا ہو آلہ ہاتھ چاہ کے بولو مسلمانوں فضا کے اندر امام الانبیاء دے غلام بن کے بولو فرمایا سب سے اولا ہو آلہ سب سے اولا ہو آلہ سب سے بالا ہو آلہ جن کے تلووں کا دھول ہے آب حیات جن کے تلووں کا دھول ہے آب حیات ہے وہ جان مسیحا ہمارا نبی ہے وہ جان مسیحا ہمارا نبی اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا نبی دینے والا ہے سچا میرے آقا امام الانبیاء نے احد دے قدم رکھیا احد وجد وچ آ گیا پتھر کول دانی مسلمانہ پتھر سمجھ نہیں سکدا پتھر نو شعور نہیں میرے تے کڑا آیا ہے لیکن میرے آقا امام الانبیاء نے قدم لائے نے پتھر نو بھی ہوش آ گیا ہے پتھر بھی سمجھن لگ پیا وے پتھر نو بھی شعور آ گیا وے کیوں نہ آوے اے آ گیا وے جنہ تلیاں نو جبریل چوندا ہے پیا مسلمانہ پھر میرے پیر میرے علی گلڑے دے تاجدار فرمایا جدو امام الانبیاء نے قدم لائے نے احد وجد وچ آ گیا احد وجد وچ آ گیا اج میرے تے او قدم آئے نے امام الانبیاء دے جنہ تلیاں نو رب دا عرش چومن واسطے ترسدا پیا آپ نے کی فرمایا کتھے میرے علی کتھے تیری سنا کتھے میرے علی
वजद विच आ गया आंदा पिया किथे नबियां दा इमाम ते किथे मैं पत्थर किथे मैं पहाड़ किथे नबियां दा इमाम मुसलमाना मेरे आका फरमाया पत्थरा ए पहाड़ा इन्ने वजद विच ना आ इन्नी हरकत ना कर हया कर तेरे ते नबियां दा इमाम ते एक सदीक ते दो शहीद मौजूद ने फरमाया उसको ठहर जा पहाड़ा ठहर जा तेरे ते एक नबी एक सदीक ते दो शहीद मौजूद ने आ मुसलमानों मेरे आका इमाम नबियान है जनाब सदीक अकबर नु सदीक दा लक़ब अता फरमाया है फरमाया एक नबी एक सदीक ते दो शहीद मौजूद ने शहीद यानी हजरत सैयदना उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु और हजरत उस्मान गनी रजी अल्लाह तआला अन्हु हज मुसलमाना उन्ना शहीद होना वे लेकिन नबियां दा इमाम पहले खबरां दे रहा है मेरे नबी नु अपने हर गुलाम दे आखिरी अंजाम दा भी इल्म है सुभान अल्लाह बेशक बेशक मेरे नबी नु अपने गुलामा दे आखिरी अंजाम दा भी इल्म लोग कहंदे ने गैब दा इल्म नहीं मेरा नबी ते हर गुलाम दे आखिरी वक्त दा भी इल्म रखदे ने आ मुसलमाना मेरे आका इमाम अंबिया ने जिस वेले फरमाया पहाड़ रुक गया वे ये रिवायत मिशका शरीफ दी वो आंदा जी मैं मिशकात नहीं मानता मैं क्या तू ना मन अपनिया ते मन जे तेरिया किताबां दे अंदर आ जावे अबू बकर दा नाम सदीक है ते मुसलमाना सदीक ओ हुंदा वे जिदी जुबान विचों कदे गलत नहीं निकल सकदा आ मुसलमाना ओ नादिया किताबां दे अंदर कशफुल गुम्मा दे अंदर ये बात मौजूद है इस रिवायत नु जरा छेद करके उन्होंने लिखिया वे उन्होंने लिखिया कि होया मेरे आका इमामुल अंबिया नाल जनाब सदीक अकबर दे नाल मौला अली सुभान अल्लाह हजरत मौला अली तो रिवायत उन्होंने नकल की हुई है रिवायत भी करने वाले मौला शेर खुदा ने फरमाया हजरत अली शेर खुदा रजी अल्लाह तआला अन्हु फरमाते मैं ते नाल नबियां दा इमाम ते जनाब सदीक अकबर ओहद पहाड़ ते गए पहाड़ वजद विच आ गया मेरे नबी फरमाया पहाड़ ओहद रुक जा तेरे ते एक नबी एक सदीक ते एक शहीद मौजूद है मैं क्या मैं ए मनन वास्ते भी तैयार हां असी उस्मान गनी उमर फारूक नु भी मनने आ मौला मुर्तजा नु भी मनने आ मैं क्या मैं ए मनन वास्ते भी तैयार हां तेरी किताब दे अंदर भी मेरे आका फरमाया कि एक नबी ते एक सदीक नाले जनाब अबू बकर सदीक नु मेरे आका ने सदीक दा लक़ब अता फरमाया है सदीक ओ हुदा है मुसलमाना जिदी जुबान विचों कदे गलत ना निकले बल्कि सदीक ते सादक ओ हुंदा वे जड़ा वाकया दे मुताबिक आखे यानी इत्थे जिक्र सदीक हो रहा कोई बाहर जाके आखे शहीदिया मस्जिद दे अंदर हजरत जनाब सदीक अकबर दा जिक्र खैर कीता जा रहा है तो ओ वाकया दे मुताबिक गल करेगा ओ सादक होवेगा सादक ओ जड़ा वाकया दे मुताबिक गल करे लेकिन सदीक होवे जिदी गल दे मुताबिक वाकया हो जावे सदीक को जिस तरह आखे रब उस तरह ही कर दे आ मुसलमाना मेरे आका इमामुल अंबिया दे गुलामा मेरे आका इमामुल अंबिया ने जिहाद का ऐलान फरमा दिता है एक माई जान अपना छोटा सा बच्चा लेके इमामुल अंबिया दी बारगाह के अंदर हाजिर हो गई है अर्ज कर दिए आका जान मैं भी शहीद दी मां बनना चाहनी हां मेरे आका फरमाया अम्मा इनू छोटा वे इनू रहन दे फिर कदी ले जावांगा
بچہ بھی ہاتھ جوڑ کے عرض کرتا ہے آقا جان اے ماں ساگ دے کاجل والیا سونیا محبوبہ میرا جی چاہتا ہے میں تیرے قدماں تو قربان ہو جاواں۔ بچہ بھی بچے رو کیونکہ ماں سکھا کے لے کے آئی ہے، بچہ آندا ہے پیا سونیا دل کردا ہے میں تیری نام تیرے قدماں تو جان قربان کردا ہے، دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رواں، لوں لوں میرا اکھیاں ہو جاون محتاج نہ میں اس اکھ دا رواں۔ بچے نو میرے آقا امام الانبیاء نے فرمایا بیٹا تو رک جا پھر کسی موقع تے لے جاواں گا۔ بچہ کہتا ہے آقا جان اے ماں ساگ دے کاجل والیا سونیا محبوبہ اس طرح کرو اے جڑا بچہ ایک بچہ میرے آقا پہلے قبول فرما رہا سی، اب بچہ عرض کرتا ہے آقا جان اے جڑا بچہ قبول کیتا جے جنوں نال لے کے جا رہے ہو اے دے نال میری کشتی کرا لو، جے میں جت گیا تے مینوں ہی نال لے جایا جے۔ ویخ مسلمان ہاتھ چک کے بولو سارے نعرہ تکبیر، اگے بیٹا لا پھر نعرہ لا، یا رسول اللہ، حیدری، عظمت صحابہ، عظمت صحابہ، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، مصطفیٰ دا ہم سفر، مصطفیٰ دا ہم سفر، نگر نگر گلی گلی، علی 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 علی، نگر نگر گلی گلی۔ آؤ مسلمانہ بچہ پیا کہتا ہے آقا جان اے جڑا بچہ تسا پہلے قبول فرمایا جے اے دنال میری کشتی کرا لو، آقا جان جے میں جت گیا تے مینوں ہی لے جایا جے۔ واہ اس بچے دے جذبے تو قربان جاواں، اس بچے دے حوصلے تے نصیبے تو قربان جاواں جڑا نبیاں دے امام نو عرض پیا کردا ہے۔ میرے آقا دی طبیعت خوش ہو گئے، جذبہ وے کہ بچیاں دا جذبہ وے کہ میرے آقا خوش ہو گئے۔ فرمایا چل پھر بچہ کشتی کر۔ مسلمانہ جدو کشتی کر دے تے ایک دوجے دے ہاتھ وچ ہاتھ پاندے، گلے دے منہ دے قریب نگا کن دے قریب منہ کیتا تے بچہ کہندا یار تینوں تے نبیاں دے امام نے قبول فرمائی لیا ہے، ذرا ٹہ جی تاکہ نبی مینوں بھی قبول فرما لوے۔ دیکھ کیسا جذبہ ہے اپنے جانا دین واسطے قربان کرنے واسطے۔ آ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے اختصار کرنا بات طویل نہ ہو جاوے، بچہ جڑا جس ویلے میرے آقا قبول فرما لیا فرمایا چل بچہ پھر تیار ہو جا۔ آ مسلمانہ جنگ دے اندر کیا بچہ شہید ہو گیا، اللہ نے میرے آقا امام الانبیاء نو فتح عطا فرما دیتی ہے۔ فتح تو بعد میرے آقا امام الانبیاء فتح دا جشن مناندے ہوئے واپس آ رہے، جس ویلے واپس آ رہے مسلمانہ شہیدہ دے وارث غازیاں دے وارث جڑے مسلمانہ رستے دے اندر کھلوتے نے پوچھ دے پہ حال احوال دا پتہ کر دے پہ کون شہید ہویا تے کون غازی ہویا، مسلمانہ سارے حال احوال پوچھ دے پہ او مائی بھی رستے اندر کھلوتی ہے، نبیاں دے امام کو پوچھ دیئے آقا جان سناؤ میرے پتر دا کی بنے آوے۔ میرے آقا فرمایا کہ ایک پتر سی دا تے ہو سکتا شہادت دا سن کے دل تے اثر ہوئے۔ میرے آقا فرمایا مائی میرے تو پیچھے آن والے کو پوچھ لوی، پیچھے بیکھیا تے جناب ابو بکر صدیق آ رہے نے۔ پیچھے کون آ رہے نے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آ رہے۔ مائی عرض کر دی ابو بکر صدیق سناؤ میرے پتر دا کی بنیا۔ میرے ابو بکر صدیق نے فرمایا مائی ان قریب تیرے پتر نال ملاقات ہو جائے گی۔
ان قریب تو مراد جناب صدیق اکبر نے اس واسطے فرمایا کہ قیامت اس طرح میں میرے آقا فرمایا جس طرح پیشی تے ڈیگر ظہر تے ڈیگر دا عصر دا وقت ہے، فرمایا ان قریب ملاقات ہو جائے گی، میں سمجھا ہو رہا میرا پتر پیچھے آ رہا میری ملاقات ہو جائے گی، میں اس انتظار سے کھڑی ہے میرا پتر آ رہا مسلمانہ، اس سوچ میں کھڑی خالق کائنات نے فرمایا جبریل یا الہ العالمین حکم ہوئے، فرمایا اس طرح کر میرے صدیق نے آکھیا وے ان قریب تیرے پتر نال ملاقات ہو جائے گی، لیکن مائنے کو جو اور سمجھ لیا وے اس طرح کر جبریل جا کے او دے پتر نو زندہ کر دے، جب پتر زندہ نہ ہویا تے میرے صدیق دی صداقت وچ فرق آ جائے گا۔ مسلمان جناب ابو بکر صدیق نے فرمایا ویکھیا تے پیچھے مائی انتظار بھی کر دیے، او دا پتر چلدا ہی آ رہا وے، اپنی ماں نال ملاقات ہو گئی ہے، مائی نال ملاقات ہوئی، ماں نال ملاقات ہوئی، جناب آقا امام الانبیاء مسجد نبوی چ تشریف لے کے آئے، بچہ بھی آیا، بچے نے آ کے نماز ادا کی تھی، بلکہ بعد روایتاں دے اندر آندا ہے کہ او بچہ جناب عثمان غنی دے دور تک زندہ رہا وے، کہ میرے ابو بکر صدیق نو آندے نے جڑا جو زبان چو کٹ دوے پورا ہو جاوے، جو زبان چو کٹ دوے پورا ہو جاوے، صادق او جڑا واقعہ دے مطابق آکے، صدیق او جدے کہن دے مطابق واقعہ ہو جاوے۔ اس واسطے مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ، میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے ابو بکر نو صدیق فرمایا، اور رب نے ابو بکر نو صدیق فرمایا وے، اور جناب اہل بیت اطہار نے بھی صدیق فرمایا۔ آنا مسلمانہ ذرا غور کردہ جاوی، جناب حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کی ڈیوٹی لگ گئی ہے حدیث پاک جمع کرنیا، امام الانبیاء دے فرمان جمع کرنے نے، امام الانبیاء دے ارشادات جمع کرنے نے، میرے آقا امام الانبیاء دے غلام حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بھی جڑا امام الانبیاء دا فرمان لے کے آوے گا، جڑا حضور دی حدیث لے کے آوے گا، وہ اپنے نال جڑا وے گواہ لے کے آوے گا اور قسم دے گا، جڑا گواہ نہ لے کے آوے وہ قسم دے گا کہ واقعی امام الانبیاء دا فرمان ہے، واقعی حدیث پاک ہے۔ آ مسلمانہ جناب علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ عمر فاروق حدیث لے کے آندے، وہ حضرت مولا علی قسم لیندے، عثمان غنی حدیث لے کے آندے، مولا علی قسم لیندے، جناب عباس حدیث لے کے آندے، مولا علی قسم لیندے رہے، مسلمانہ جناب طلحہ زبیر حدیث لے کے آندے، حضرت مولا علی قسم لے رہے نے، جناب صدیق اکبر حدیث لے کے آندے نے، جناب علی قسم نہیں لیندے، یہ لوگاں نے عرض کیتا ہے علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جناب صحابہ حدیث لے کے آندے نے، تسی قسم لیندے ہو جناب ابو بکر کو قسم کیوں نہیں لیندے؟ حضرت مولا علی نے فرمایا ابو بکر کو تے قسم او لوے جنوں نبیاں دے امام دی زبان تے اعتبار نہ ہوئے، سارے بولو سبحان اللہ۔ فرمایا علی کولو جناب ابو بکر کولو تے قسم ہو لوے جنوں امام الانبیاء دی زبان تے اعتبار نہ ہوئے، امام الانبیاء نے فرمایا ابو بکر صدیق، جناب امام الانبیاء نے انہاں نو صدیق آکھیا ہے، تے صدیق او ہوندا ہے جڑا کدے جھوٹ نہیں بولدا۔ آ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، میں عرض کرنا چاہنا جنوں صدیق رب دا قرآن آکھے، جنوں صدیق امام الانبیاء دا فرمان آکھے، جنوں صدیق جناب مولا مرتضی آکھے، جنوں صدیق جناب عمر فاروق آکھن، جنوں صدیق جناب عثمان غنی آکھن، وہ دی صداقت وچ فرق ہو سکدا، وہ دی صداقت وچ فرق ہو سکدا نہیں۔ آ مسلمانہ بلکہ میں اس اگے دی بات عرض کردا جاواں، حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ، کون امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ؟ حضرت امام
علی مقام امام حسین دے پیارے بیٹے حضرت امام زین العابدین نے مسلمانہ امام زین العابدین دے بیٹے حضرت امام باقر نے حضرت امام باقر دے بیٹے جناب امام جعفر صادق نے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دی بات عرض کرنا چاہنا ایک بندہ آ گیا آگے پوچھتا پیا اے امام علی مقام امام جعفر صادق میں ایک مسئلہ پوچھنا چاہنا میرے امام نے فرمایا سنا دس کی مسئلہ پوچھنا چاہنا ہے عرض کرتا ہے آقا جہان اے امام علی مقام ہے پوچھنا چاہنا میں اپنی تلوار نو چاندی دی مٹھ لوا لوا کے نہ لوا مسلمانہ حضرت امام علی مقام دے پیارے شہزادے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ بندہ مسئلہ پوچھنے واسطے آیا اے امام جعفر صادق میں اپنی تلوار نو چاندی دی مٹھ لوا لوا میرے امام نے فرمایا ہاں لوا سکنا میں عرض کرتا ہے امام علی مقام ادا کوئی حوالہ ادا کوئی ثبوت یہ جائز ہے یا ناجائز ہے امام علی مقام نے فرمایا جائز لوا سکنا ہے آدھا کوئی ادا ثبوت میرے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ہاں ادا ثبوت بھی آئے پوچھتا کی ثبوت ہے آپ فرمان دے جناب ابو بکر صدیق نے لوائی ہوئی سی مسلمانہ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدے حوالے امام جعفر دین جدے حوالے صحابات جدے حوالے اہل بیت امام دین جدے حوالے جناب امام جعفر دین کی عظمت شان پوچھنا امام میرے پیر صدیق دی مسلمانہ میرے پیر صدیق کو جدے حوالے امام جعفر دے رہے نے فرمایا حضرت ابو بکر صدیق نے لوائی سی اس واسطے جا کے لوانا ہے یہ اندر کسی قسم دا شک کی کوئی نہیں گا مسلمان ناظرہ غور کردہ جاوی جس ویلے امام جعفر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ابو بکر صدیق نو صدیق فرمایا وہ بندہ بڑا حیران ہویا وہ بندہ بڑا تعجب کرنے لگا کہنے لگا اے امام جعفر صادق تسی بھی ابو بکر نو صدیق ماندے ہو تسی بھی ابو بکر نو سارے بولو تسی بھی ابو بکر نو صدیق ماندے ہو میرے امام جعفر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا نام صدیق ہاں میں ابو بکر نو صدیق ماننا وا ہاں میں ابو بکر نو صدیق ماننا وا ہاں میں ابو بکر نو صدیق ماننا وا میرے امام جعفر نے 3 دفعہ فرمایا ہاں میں ابو بکر نو صدیق ماننا وا مسلمانہ میں عرض کرنا چاہ رہا وہ کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ جنہوں عرب دا قرآن صدیق آکے جنہوں امام الانبیاء دا فرمان صدیق آکے جنہوں مولا علی صدیق آکر جنہوں امام جعفر صدیق آکر مسلمانہ پھر اس تو اگے دی بات کرتا جاوا ایک بندہ آکے پوچھنا پیا آندہ اے امام جعفر صادق وہ آندہ پیا تسی بھی صدیق مان دے ہو فرمایا ہاں میں صدیق ماننا وا میرے آقا امام الانبیاء دے غلامو حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مسئلہ کھول کے واضح فرما دیتا فرمایا کہ یہ نہیں گل ہی نہیں بلکہ میں تیس تو اگے دی تیرے نال گل کرنا چاہنا وا فرمایا میرے 2 واسطیاں دے نال میں صدیق اکبر دی اولاد وچ شامل ہاں کی فرمایا میں 2 واسطیاں دے نال ابو بکر دی اولاد وچ شامل آئے کون فرما رہا وے امام جعفر صادق نے فرمایا مسلمانہ فرمایا میں 2 واسطیاں دے نال 2 طریقیاں دے نال ابو بکر دی اولاد وچ شامل آ وہ بندہ پیا پوچھدا ہے وہ عرض کردا ہے امام جعفر صادق کو کس طرح ابو بکر دی اولاد وچ شامل ہو تسی تے مولا امام علی مقام شہید کربلا حضرت امام علی مقام امام حسین دے اولاد اندر شامل ہو تسی فرما رہے ہو میں 2 طریقے نال ابو بکر دی اولاد وچ شامل ہاں حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا پہلی بات ہے کہ میری نانی جان جناب فاطمہ زہرا دے نانا ابو بکر صدیق لگ دے نے مسلمانہ یہ گلاں تانوں کسے نہیں دسنیاں جڑیاں میں پیا دسنا وا حضرت امام جعفر صادق نے فرمایا پہلی بات ہے جناب میری پیاری امی جان پیاری نانی جان جناب فاطمہ زہرا پیاری دادی جان جناب فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نانا جہاں لگ دینے جناب صدیق اکبر اور دوسرا فرمایا کہ میرے ابا جی حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ
بکر صدیق دی پوتی موجود سی حضرت ابو بکر دی پوتی حضرت امام باقر دے نکاح اندر ہے فرمایا اس واسطے میں دو واسطیاں دے نال دو طریقیاں دے نال ابو بکر دی اولاد اندر شامل حضرت امام باقر دے نکاح دے اندر مسلمانہ حضرت ابو بکر صدیق دی پوتی ہے مسلمانہ تے امام جعفر صادق حضرت ابو بکر صدیق دی پوتی دے بیٹے نے مسلمانہ رشتے کڈے نزدیک نے کڈے قریب دے رشتے نے مسلمانہ اس طرح نہ آکھیا کر صحابہ فلانے ابو بکر جناب صحابہ نے اہل بیعت نال اے کیتا میں کیا نانا اس طرح دیا گلا نہ کریا کر وڈیا لوکاں دے اندر خاندان دے اندر کوئی مسئلہ ہو جاوے خاندان دے اندر وڈے بندیاں دے اندر خاندان دے سربراہاں دے اندر کوئی مسئلہ پیدا ہو جاوے کوئی جھگڑا ہو جاوے انہاں دے مکان دے درمیان اگر چھوٹے بچے بولن تے سیانے آندے نے بے ایمانا ذرا ہوش دے کر وڈے پہ بول دے نے تینوں کی نے حق دیتا میں کیا ہے بے ایمانا خاموش ہو جا صحابہ تے اہل بیت دے گھرانیاں دے وڈے مسئلے سن انہاں دے آپس دے تعلقات سن تینوں بولن دا بھی حق نہیں ہو سکدا تینوں بھی حق نہیں ہو سکدا صحابہ دی زندگی دے اعتراض کرے یا اہل بیت دی عقیدہ دے اعتراض کرے میں کیا نانا مسلمانہ میرے آقا امام علی مقام دے مسلمانوں غلاموں میرے آقا نو منن والے ہو مسلمانوں امام علی مقام امام حسین دے نانا جان دا کلمہ پڑھن والے ہو ذرا غور کر دے جایا دے اے کون امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ فرمایا کہ میں دو طریقیاں دنالی حضرت ابو بکر صدیق دی اولاد اندر میں کیا مسلمانہ رشتے تے کنے قریب دے رشتے نے کنے قریب دے رشتے نے حضرت امام زین العابدین مسلمانہ بیمار کربلا حضرت امام علی مقام امام حسین دے پیارے لگتے جگر آپ نے مسلمان نے اپنے بیٹے دا نکاح حضرت ابو بکر صدیق دی پوتی نال کیتا وے حضرت ابو بکر صدیق دی پوتی نال نکاح حضرت امام زین العابدین نے کیتا میں کیا صحابہ تے اہل بیت دے جھگڑے بیان کرنے والے میں کیا اپنی زباناں بند کر اوے او صدیق نو پھونکنا میں جڑا صحابہ دا امام ہے میں کیا اس صدیق دے بارے گلاں کرنا ہے جے صدیق دے پیچھے مولا علی نے نمازاں پڑھیاں نے جے صدیق دے پیچھے عمر فاروق نے نمازاں پڑھیاں نے جے صدیق دے پیچھے مولا مرتضیٰ نے نمازاں پڑھیاں نے جے صدیق دے پیچھے امام علی مقام امام حسین نے نمازاں پڑھیاں نے میں کیا اگر صدیق اندروں ٹھیک نہیں سی تے مولا مرتضیٰ دیا نمازاں دا کی بنے گا میں کیا مولا مرتضیٰ بھی مسلمان آئے ہو جیدے بارے میرے آقا امام الانبیاء نے فرمایا آدھا مدینہ العلمی وعلی بابو حاجرہ علم دے شہر دا دروازہ مسلمانہ او علی جڑاوے صدیق دے پیچھے نمازاں پیا پڑھ دے میں کیا علی نو نہیں پتہ لگا صدیق اندروں کے جداوے میں کیا تو علی تو بہتا جاننا صدیق اکبر نو علی تو بہتا جاننا میں علی جڑا باب علم مسلمانہ وہ نمازہ پیچھے پیا پڑھدا بلکہ کون ابو بکر صدیق مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ ابو بکر صدیق دا وزیر مولا مرتضیٰ ریاوے یہ مشیر نے مولا مرتضیٰ وزیر نے مولا مرتضیٰ جناب عمر فاروق دے بھی وزیر مولا مرتضیٰ جناب عثمان غنی دے وزیر بھی مولا مرتضیٰ رہے نے اونا دے وزیر تے وزارت کر دے رہے وزیر بن کے مولا مرتضیٰ رہے نے تو آنا علی نو اسی مننے میں کہ علی نو مننا تے علی والے عمل بھی کر علی نے تے محبتہ کیتیاں نے مولا مرتضیٰ نے تے محبتہ کیتیاں نے انہاں دے نال اج تو لڑائیاں جھگڑے بیان کرنا میں کیا نانا انہاں دے مسئلے آپس دے وڈے خانداناں دے مسئلیاں دے اندر چھوٹیاں کمیاں نو آن دی ضرورت کوئی نہیں گی چھوٹے جڑے بندے نے اولاد نو آن دی وڈیاں دے مسئلیاں دے اندر اے لوڑ کوئی نہیں ہوندی او آن دے نے پاگلا بدتمیزا کی پیا کرنا ہے وڈے خاندان دے وڈے بندیاں دے مسئلے تے تو کیوں بولنا پیا میں کیا خبردار اے آل
رسول دا گھرانہ میں اے اصحاب رسول دے گھرانے نے اے نہ اندر تینوں بولن دا حق نہیں بلکہ میں تے ہوا کھانگا گھری گھری نگر نگر جا کے ہو پیا اعلان کرنا وا اے ہو پیا کہنا مسلمانہ بن یار نبی دے بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے مل کے بولو گے سارے حضور دے یاراں دا ذکر ہے پھر مسلمانوں کوئی میرا یار ہوئے نا تے کوئی بندہ دے برا آکھے انہوں تے میں انہوں آکھاں گا خبردار میرا یار ہے کوئی توڑا یار ہوئے انہوں کوئی برا آکھے تے تو اسے آکھو گے خبردار میرا یار ہے تے جناب صدیق کے اکر نبیہ دے امام دا یار ہے جدو تو آکھیں گا برا آکھیں گا صدیق نو تے میرے نبی بھی آکھنا خبردار یہ میرا یار ہے تے اس واسطے مسلمانہ جنہیں میرے آقا امام الانبیاء دے یار نے اونا دے نال محبت کر اونا دے نال پیار کر میں تے ہو آکھاں گا بن یار نبی دے ہاتھ چک کے ذرا فضا گنجے مسجدی بن یار نبی دے بن یار نبی دے یاراں دا بن یار سوکھا جائے مل کے سارے کہہ لو اپنی زبان و حرکت دے وہ بن یار نبی دے بن یار نبی دے بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے دا بن یار نبی دے جے شاکوی تا چل مدینے ویخ لے جوڑ مزاراں دا بن یار دا بن یار نبی دے بن یار نبی دے میں کیا ابو بکر صدیق نے جدے پیچھے مولا مرتضیٰ نمازاں پڑھیاں سبحان اللہ آندہ جی خلافت علی دی سی میں کہتا تو کہنا نا خلافت علی دی سی رب دا قرآن کہنا خلافت ابو بکر صدیق دی سی میرے نبی دا فرمان آندہ خلافت ابو بکر صدیق دی سی خلیفہ بلا فصل جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اگلے جمعہ انشاءاللہ خلافت بارے عرض کرانگا قرآن و حدیث اور اہل بیت دے فرمان جڑے نے پیش کرانگا انشاءاللہ اور دسانگا تے خلافت پہلے کی دی سی تمام احباب وقت نال تشریف لے آجے خلافت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے اگلے جمعہ بیان ہوئے گا قرآن و حدیث اور اہل بیت اطہار دے ارشادات فرمان دے مطابق انشاءاللہ بیان کیتا جائے گا تمام احباب وقت نال تشریف لے آجے سلطان